خزانے اکٹھے ہو گئے پر ایتھے تے اخیر نہیں ہوئی پئی جناب بابا جان ویکھو نا حضور دی اکھا کیڑی سونیاں نے حضور دے جناب رخسار کیڑے پیارے نے پہچانی کیڑی پیاری ہے اگلی سب یعقوب علی حضرت عیسیٰ حضرت ابراہیم علی السلام بیٹھے سن اٹھ کے نا ریا نہ گیا اٹھ کے کول ہو کے کہندے نے بابا جان دادا جان سونا تے میں بھی بڑا سا حسن دے بازار وچ میری قیمتا لگیا دادا ابراہیم میرا حسن بے کما با کمال سی پر ایتھے تے ویکھو نا بابا جان ایتھے تے چاسل وی چاس آئی پئی ہے میاں صاحب نے کہا یہ ساری منظر کشی میں کر دینا ہن تو ایک واری سبحان اللہ میاں صاحب دی بار کا چلیے بے شک حسن زیادہ میرا اے ساری خلقت نالوں او پرنیوں او قیمتی میری او تیری زلفہ سلام کو اوشانہ کا فرمایا نے فرمایا ورفعنا لک ذکرک اے محبوب ہم نے آپ کے لیے آپ کے ذکر کو بلند فرما دیا گرامی قدر اشارہ ہو گیا کہ بات ختم کرو میں جو موضوع سخن میرے ذمہ لائے گئے میں ایک شان اولیاء تے بات تے ایک ماں باپ دی شان تے بات کرنی ہے حکم ہی ہے تے اس تو بعد انشاءاللہ اختتام نبی پاک علیہ السلام کا فرمان ہے اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله فرمایا اللہ کلو ڈرو اتقوا فراسة المؤمن اللہ کلو ڈرو تے ولی جڑے نے او اپنی اکھاں نال نہیں بلکہ رب دے نور نال ویکھدے نے اے حدیث پاک لے کے نا اے روایت ایک عیسائی آدمی او چل پیا لباس ساڈا پا کے مسلماناں والا لباس پا کے تے اللہ دے ولیاں دی بارگاہ ٹر گیا کہ پتہ کریے کہ اللہ دے ولیاں نوں کچھ پتہ بھی ہے یا نہیں جدوں ٹریا مختلف اولیاء کرام علی مردوان کول پہنچیا تے جن دے کول پوچھے او اگوں یہی فرمایا کہ اگے ٹر جا دور سی حضرت جنید بغدادی رضی اللہ تعالی عنہ دا چلدیاں چلدیاں او بندہ جنہیں پگڑی بھی بننی سی لباس بھی مسلمانہ والا داڑھی شریف بھی رکھی ہوئی سی تے او جدوں پہنچیا نا جنید بغدادی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ تے آپ رضی اللہ تعالی نو کہن لگیا اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور اللہ حضور تسی اللہ دے ولیو